اتباع سنت کیویں؟ صحابی بیٹھے نیک بادشاہ نے دربار وچ کرسی لائی گئی، صحابی بہ رہے، پہلا کام کرسی تے بہنے نال ایک دم کرسیاں ویکھنے اٹھ کے کھل گئے۔ اس صحابی آکھا میں اس کرسی تے کیجا بہ سکنا کہ یہ کرسی سونے نہیں ہے اور میرے محبوب پیغمبر سونے والی چیزاں تے بہنے تو منع کیتا۔ ایسا آنے نہیں اتباع،